جی یہ تھے ذاکر فخر باعث ہماری سیدہ. اب ہمارے مہمان ذاکر جو صرف ایک کال پہ یہاں پہ تشریف لایا، ملک کا بہت بڑا نام، اللہ پاک دربار کے ان کی توفیقات میں اضافہ فرمائے. ہماری مائی صاحبہ کے چیلنج کے لیے میں نے صرف ایک کال کی اور یہ تشریف لے کے آگے ہیں. انہوں نے آگے 2 مجلسیں اور بھی پڑھنی ہے. اللہ پاک دربار کے ان کی توفیقات میں اضافہ فرمائے. جناب سید نجم الحسن شیرازی صاحب. تھوڑا سا یہ قمیض اٹھاؤ. یار کیا کروں یار، جا ٹائٹ کرو. جی صحیح. دعا برائے تنزیل نور حضرت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجۃ صلواتک علیہ ولی اللہ حتی تسکنہ ورزقک وان وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد وجل رب صلی علی محمد وآل محمد. جتنے عزدار تشریف فرما ہو ایک صلوات بواز بلند تلاوت فرما. تھوڑا تھوڑا اگے آ جا سو. چلو اٹھو نہیں کہ بیٹھے بیٹھے تاکہ پچھو آنا لینا آسانی ہو جائے. تھوڑا تھوڑا اگے آ جاؤ. اٹھن کی ضرورت نہیں ہے. مطلب کرو جتنے بیٹھے ہو ایک ایک قدم اگے آ سو. ذرا پچھو آنا لینا آسانی ہو جائے. مہربانی. امام ششم فرمائندے ہیں جڑا بندہ ساری ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی. بلند ترین صلوات تلاوت فرما. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بہت بلند ہے. جتنا بلند چاس ہو عبادت اتنی عظیم ہو سی. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہ دا امام علی ہے بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری. اجازت ہے. حکم ہے بڑے پیارے بھائی دا. اس حکم دی تعمیل ہو گئی چونکہ ایک مرحومہ سیدہ بی سال ثواب دی مجلس 2 سطراں تو میں ابتدا کردا جی. انہاں 2 سطراں دے بعد ہی جناب دا مزاج ویکھ سا کتنی نوکری سماعت فرما سکتے ہو. اتنی نوکری دے کے زحمت نہیں بڑھنا، بوجھ نہیں بڑھنا. اتنی نوکری دے کے سلام کرنا ہے. اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. پھر پڑھا. اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. چلو ایک دفعہ پھر سن. اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. جڑے بندے خاموش ہو گئے میں دس دینا لحد میں نہ قبر ضیاء میں نہ روشنی. ٹھیک ہے. اتنے مجمع چ ایک بندہ ایک ادادار میرے تے سوال کرے سیدزادہ 3 دفعہ تو سطر پڑھی ہے اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. کوئی دلیل ہے؟ کس دلیل دے تحت تو پیا دے جو قبر چ اندھیرا ہوندا ہے؟ دلیل محمد دے نوکر نو سمجھ آوے تہاڈا چہرہ کھلے میں پھر بھی راضی ہوں. میں دستا قبر چ اندھیرا کیوں ہوندا ہے؟ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی. چلو ایک سطر اور پڑھ دینے مزید چونکہ تو سب بولن میرے تے احسان نہیں کرنا. وہ سیدہ نو راضی کرنا ہے. سیدہ راضی ہے کہ چلو اور راضی ہو جائے. جو کچھ اسی منگیے سان اس دہلیز تو مل جائے. اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. بندے ڈر دین وہ جی قبر جانا ہے پتہ نہیں قبر کی ہونا ہے. گل سمجھا لی تے ہون دا مقصد ہی حل ہو گیا. اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی. کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی. اس ممبر تے کھلو کے پیادن چراغی الفتح شبیر ساتھ لے کے چلو. یہ ساتھ ہو تو منکر نکیر کی پرواہ نہیں ہوتی. بادشاہ محمد دی ایک حدیث الحسین منی و انا من الحسین. ایک لفظ ہے ام ابیہا. ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دی بھی ماں. 2 ہی گل 2 ہی لفظ جڑے جملے دے اے تسی ذہن وچ رکھو. 4 سطراں اور پڑھی ہوندے بعد جویں حکم ہے اس حکم دے مطابق نوکری. الحسین منی و انا من الحسین. ایک لفظ ہے ام ابیہا. ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دی بھی ماں. بندیاں نوں پتہ نہیں لگا جو حسین کس نوں آندے.
دو ستنا سنو تو فیصلہ آپ کر لو. یہ میرا ذہن ہے میں اس کا ذہن ہو جاؤں, حجاب خالق اکبر کا چین ہو جاؤں. کہا بطول کو ماں اس لیے محمد نے, نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں. میرا رسول ہمیشہ کمال کرتا ہے. چونکہ میں آیا تو میں انہوں نے حکم دیتا ہے جی ایک سونی جی نعت سنانی. تو میرا دل ہے کہ فضائل دی ابتدا ایک پیاری جی نعت رسول مقبول تو کری جی. اور جہان نو دسیے وسی نعت پڑھ بھی لینے ہیں تو سن بھی لینے. میرا رسول ہمیشہ کمال کرتا ہے, جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے. کتنی عظمت سیدہ دے بابے دی, وہ اگلی سطر ذرا سنے. میرا رسول ہمیشہ کمال کرتا ہے, جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے. میرا رسول ہمیشہ کمال کرتا ہے, جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے. میرے رسول کو شمس و قمر سے مت پہچان, کیوں یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا ہے. حرف ملن تے لفظ بن گئے, لفظ ملن تے جملے بن گئے. کیونکہ حرف بے میں نہیں ہوتا تے لفظ باما نہیں ہوتا. ایک سیکنڈ دی گل ہے جو تھوڑے ذہن چ بہ گئی تو یقیناً یہ پڑھنے آسانی ہو جائے. ایک جملہ ایسا ہے جڑا ہر بندے دے دل تے لکھے ہے. جس ویلے بندہ کسی تے خوش ہوئے, اندروں مطمئن ہوئے, تے بندہ دے بھائی کیا بات ہے. ٹھیک ہے جی, مطلب میں مجلس پڑھ کے ٹر چلیا, کوئی دو ازادار اگر باہر گلی چ گھر جا کے گل کر سن, نجم شرازی مجلس پڑھیے, انہوں نے آخنا جی کیا بات ہے. تھی سنتے سونا پے ہو یا سن سو سونا. میں اکثر بھائی اسلام آباد مجلس پڑھی ہو نہ سونا پڑھیا, بھائی کیا بات ہے. جس طرح بندہ کسی تے راضی ہوئے, خوش ہوئے, تے بندے دے منہ چوں ایک جمل نکلتا ہے کیا بات ہے. ہر مہینے دی فضیلت اپنی, رجب دی اپنی, شعبان دی اپنی, رمضان دی اپنی. میرا دل ہے کہ ربیع الاول دے مہینے, جس مہینے سیدہ دے بابے دا ظہور ہے, وہ اگر گل ذہن چ رکھو یہ کیا بات ہے, اللہ جملہ ذہن چ رکھو, دل ہوئے تو دو سطرہ سنائیے جناب نے. محترم ہیں یہ سارے مہینے مگر, محترم ہیں یہ سارے مہینے مگر, مصطفیٰ کے مہینے کی کیا بات ہے. مہربانی جی, مہربانی. چلو جتنی گل سمجھ آئے. تھوڑے داد واسطے میں کھلوتی نہیں نہ میں تھوڑے کو داد لین آیا, چونکہ ماحول ہی نہیں داد اللہ داد علی حضرت مکی. چلو گل میں تمہیں سمجھاواں تے لطف لیندے رہے آئے, تے آن دا مقصد حل ہو جاوے. محترم ہیں یہ سارے مہینے مگر, محترم ہیں یہ سارے مہینے مگر, مصطفیٰ کے مہینے کی کیا بات ہے. جس کی گلیوں میں حسنین چلتے رہے, حسنین چلتے رہے, اس نبی کے مدینے کی کیا بات ہے. جس کی گلیوں میں حسنین چلتے رہے, اس نبی کے مدینے. اتنا تو بول ہی سکتے ہو, اس نبی کے مدینے کی. اچھا کرونے بولن تو نہیں منع, نہیں مڑ کسی جگہ تے بندہ کٹھے تے ماسک لا لے تے بس کوئی کوشش کرو بھائی ذکر تھوڑی تھوڑی زبان ہے. اس کی گلیوں میں حسنین چلتے رہے, اس کی گلیوں میں حسنین چلتے رہے, اس نبی کے مدینے کی کیا بات ہے. چلو جہان میں دسیے کہ بادشاہ محمد کا مقام کتنا بلند ہے. کسی دی طاقت نہیں, کسی دی جرت نہیں, کوئی عظمت محمد مصطفیٰ جہان نو دس سکے, مگر ہر بندے دی خیرات اپنی. آؤ بادشاہ دے ممبر تے کھلو کے باوجود ممبر تے کھلوتا محمد بادشاہ نو سیدہ دے بابے نو خاطب کر کے پیادا, پاک محمد مصطفیٰ میں جہان نو کے دسا جو تہاڈا مقام کتنا بلند ہے. تیرے بیٹوں کا نوکر جبریل بھی, جبریل بھی کیا پڑھائے تجھے, کیا سکھائے تجھے, کیا پڑھائے تجھے, کیا سکھائے تجھے. تیرے سینے میں دل میں قرآن ہے, عظمت محمد مصطفیٰ جی ہاں میں قرآن ہے, نبی تیرے سینے کی کیا بات ہے. آخری
सतर रहमत तमाम फजाइल खत्म एक लफ्ज़ है अंगुश्तरी अंगुश्तरी का मतलब होता है अंगूठी एक लफ्ज़ है नगीना नगीने का मतलब होता है पत्थर लंबी तौरीज मैं जान नहीं लगा बुजुर्ग मेरे हक में दुआ च कर संत मेरे सतर पढ़ने का मकसद हल हो गया अंगुश्तरी अंगुश्तरी का मतलब अंगूठी एक लफ्ज़ है नगीना नगीने का मतलब है पत्थर आओ एक सतर पे पढ़ता दस्ते है में थी कि अंगुश्तरी अच्छा जिस पे लिखा हुआ था फकत मुस्तफा जिस पे लिखा फकत मुस्तफा एक दिन किबरिया ने अली से कहा ने अली से कहा या अली इस नगीने की क्या बात है बहुत मेहरबानी एक सतर और पढ़िए एक लफ्ज़ अलग उर्दू जुबान का लफ्ज़ अलग अलग का मतलब है जुदा वखरा अता 14 ही कर दें जे पिन्नण दा वाल आंदा मगर इन 14 च कोई अकबर दे बाबे दी अता वखरी हुसैन बादशाह दी मौजज़ नुमाई अलग चलो लंबी तौरीज ना जाइए दिल होवे तो अकबर दे बाबे दी मौजज़ नुमाई दे 2 सतना पढ़ाइए जनाब सूरज ने सितारों से कहा सबसे अलग है जिन्होंने इमाम अली है बाजू बुलंद करके हैदरी सूरज ने सितारों से कहा सबसे अलग है सवाल करो केड़ी शय अलग है लग सुने अच्छा सबसे अलग है शबीर के खेमे का दिया सबसे अलग है पहली मौजूद नुमाई सुन रही है हुसैन बादशाह त्रै शबान हुसैन दुनिया से आए खुदा दे सलाह याफ्ता फरिश्ता जिसका नाम है फुतरस शबीर के झूले नाल मस होया चले पर मिले लुत्फ लवे फुतरस को मिले पर तो फरिश्तों से ये बोला फुतरस को मिले पर तो फरिश्तों से ये बोला शबीर के झूले की शिफा सबसे अलग है शबीर के झूले की शिफा सबसे अलग है शबीर के झूले की शिफा सबसे अलग है शबीर के झूले एक सत्र बगैर तो नहीं पढ़ता आजादारन समझ आ जासी समझ आई तो लोग ले लवे शबीर के झूले की शिफा सबसे अलग है शबीर के झूले की शिफा सबसे और ने जो कहा मेरी खता सबसे अलग है और ने जो कहा मेरी खता सबसे अलग है मौला ने कहा मेरी अता सबसे अलग है चुप करके जान पे आए तसियां भेड़ी दा फेरा रुल गया नदियां अली दिया करके जान पे आए तसियां भेड़ी दा फेरा रुल गया नदियां अली दिया चुप करके जान पे आए एक मरहुमा बुलंदी दरगाह वास्ते दो वैन यकीनन मौजूद है चुप करके जड़ पे आए समझ आवे फिर आए कर सकते हो आए सब अली दिया 9 लाख दी भीड़ दे विच कली रह गई है आलिया मैं सदके बजुर्ग जाकरीन एक जुमला पढ़ते होंगे वो आदे करबला च बड़े बड़े जुल्म होए अली दियां दियां ते पुत्रों नूं बड़ा मारिया गया मगर आदे मर्दां सब तो ज्यादा हजरत अब्बास नूं मारिया मस्तूरा सब तो ज्यादा अली हसैन नूं मारिया गया सवाल होया दसो ते सही क्यों रो के आदे एक दा चेहरा अली नाल मिलदा एक दा लहजा अली नाल एक वैन करन लगे उस वैन ते हो सकता है तुहाडी आए होवे मैं सलाम कर जावां 10 मुहर्रम गुजर गई शामे गरीबां दी रात
تھوڑے بندے آئے کرو پھر بھی رات امام فرماندے نے میری دادیاں دی زندگی دی اوکھی ترین رات ہے سوال ہویا کیوں مولا رات رو کیا دن پہلی رات آئی جڑی بغیر عباس دے علی دیاں دیاں جنگل وچ گزاری شام غریباں دی رات گزر گئی چلو قبلہ آگے میں ایک بیٹھ کر آج بسم اللہ شام دے 9 میل باہر قافلہ رکیا سجاد سردار دے ہاتھ خط آیا زخمی علی دی سجاد دے ہاتھ خط آیا خط کی تحریر پڑھی ہے نا سجاد دی رات واد پی آلیہ سینڈ ہے جو سجاد رات پہ رہا شام دے 9 میل باہر محمل رکے قافلہ رکیا سجاد نو خط ملیا خط دی تحریر پڑھ کے بات کرتا بابا رونا آلیہ دل سجاد روندا کیوں یاد ہے مقاد دی تحریر کمینہ پہ آتا ہے انہیں شہزادی نہیں ساڑی کہہ دنے اس نو آکھو محمل تو لے کے پیدل آوے تے بی بی آدھی پھر روندا کیوں آدھے اممہ روندا تے اس واسطے ہاں اممہ کربلا تو لے کے شام تک تو پتھر چلے دی آئیے تو ڈاڑی زخمی اماں ہن 9 میل شام دے باہروں 9 میل پیدل ٹرسے کیویں سجا دے گل کیتی دھی علی دی زمین تے جھڑ پئی بی بی آدھی تو رات نہ رو او میں گزر ویسا میرے ٹرن تو نہ گھبرائے وہ میں چھتری شہر عبور کیتے تا 9 میل آندا پہلے آکھے جتنی عبادت ہو سکتی کر لو میں چھتری شہر عبور کیتے تا 9 میل آندا ماتمی کوشش کرے آئے ماتم دا ہاتھ سینے تے آئے آلیہ گل کیتی ہے سجاد دی رات ود گئی ہے آدھے اماں تیرے پیر زخمی ہے نا اماں تو 9 میل پیدل کیویں ٹرسے بی بی آلیہ سجاد رات نہ رو پیدل تے ٹرنا پوسی میرے مکھ گئے ماں میں پھراواں دے کہ موسم رنگ بدلا بی بی آدھی ہے میرا جدن دا غازی ہائے لہ گیا ہے مینو آ گیا ٹرا میرا جدن دا غازی ہائے لہ گیا ہے مینو آ گیا ٹرا ٹر پئی علی دی زخمی دی بزرگاں دے پہلا قدم بازار وچ رکھیا سی بھیڑ ودی ہے لوگ شراب میں پیندے نے ایک بیٹا موٹا ہلا کے دین جنوں ٹرن دا ول نہیں آندا او باغی دی وڈی بہن ہے علی دی دھی بازار جتھے جو بھیڑ ود گئی ہے بی بی علی سجاد ایک گل دا جواب دے کیوں ود گئی ہے بھیڑ بازار دے وچ مینوں عابد پتر دسا کیا میں کنوں پہلے ای نگری وچوں مہمان کڈا آلیہ رنیے تے رو کے پئی آدی ہے ساڈے کپڑے حسان ندے کفن وانگوں اتے گئے ن رنگ بدلا اوکھا وے آلیہ پئی آدی ہے او دیکھ تا سہی بازار دے وچوں گئی جھان اکبر دی آخری وین علی دی دھی جو سجاد نال گل کیتی ہے شمر کمینہ تازیانہ لے کے دوڑے آئے اتھی آئے جتھے کڑی ایک آئی قیدی دو آئے بزرگاں دے علی دی دھی دے سامنے سجاد نو تازیانے مارنے شروع کیتے علی دی دھی پیا دیے کمینہ رک دیں یا میں سجا غازی عباس نو اور اوینا لیا غازی دا نہ آئے بزرگاں دے عباس نے سر پرواز کیتے علی دی دھی دے سر سے آئے رنہ فضل دا بابا تے رو رو کے پیا دے جویں حکم ڈٹئی آج شام دے وچ وہ انج کر بال جا فرما سن سو غازی پہ آدھے نہ بھج دے